السلام علیکم جناب، کی حال ہے؟ ٹھیک ہو؟ صحت طبیعت ٹھیک؟ امید کردا کہ میرے سارے ویر بھرا ٹھیک ہون گے۔ اللہ تعالیٰ تہانوں ہمیشہ سلامت رکھے۔ جناب، میں تہاڈا اپنا بھائی پنجابی شاعر ناصر نعمان، تسی ویکھ رہے ہو یوٹیوب چینل ناصر نعمان پوئٹری۔ جناب، درس صاحب دی یاد دے دو بند لے کے حاضر ہویاں۔ اللہ تعالیٰ درس صاحب نوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرمائے، آمین ثم آمین۔ جناب، میں اج کافی دناں بعد لائیو ویڈیو تے آیا، پریشان نہیں ہونا جناب، ایہہ ناصر نعمان تہاڈے سامنے بیٹھا ہے۔ تے بس اگے آڈیو ریکارڈنگ کریندی سی، اوہدے تے اک محنت بڑی ہوندی سی، فیر اس توں بعد میوزک لائیندا سی، فیر ویڈیو فری ڈاؤن لوڈ کرنیاں پیندیاں سن، اک ٹائم کافی لگ جاندا سی۔ تے نالے صحیح پچھو تاں لائیو ویڈیو تے کافی محنت ہوندی، جیہڑے دوست بناندے نیں انہاں نوں پتہ ہے۔ تے آڈیو تے یعنی کہ ڈبل ہوندی، اتے لکھائی لاونا، ایہہ کرنا، اوہ کرنا۔ ایہدے وچ ویکھ لیا، جتھے بھئی میں لائیو ویڈیو بنائی ہے، کلیئر آواز نہیں آ رہی، اتھے اس ویڈیو دے وچ میں لکھائی لا دتا کرساں۔ جتھے مینوں پتہ لگسی یار ایہہ بالکل صاف ریکارڈنگ، جیویں اس ٹائم صاف ویڈیو آواز تہاڈے تک آ رہی ہے۔ ایہہ جیہڑا تھوڑا تھوڑا اڑ کے بولدا پیا، انشاءاللہ عنقریب ایہہ وی سیٹ ہو جاساں۔ واہوا دیر بعد یوٹیوب تے آیا نا لائیو ویڈیو دے وچ۔ اگے آڈیو ریکارڈنگ جتھے بھلدا ساں، کٹنگ کر دیندا ساں، تہانوں محسوس نہیں سی ہوندا یار کتھے بھلیا ہونا تے کتھے کی کیتا ہونا ہے۔ تے باقی درس صاحب دی یاد وچ دو بند لکھے نیں، اوہ جناب ہوراں دی نذر کر کے اجازت چاہنا۔ تے باقی جیہڑے دوست اس چینل تے نویں آئے نیں، اس چینل نوں سبسکرائب کر لین۔ اوہ دوست سبسکرائب کرن جیہڑے پنجابی شاعری سننا پسند کردے نیں۔ کسے اگے کوئی منت ترلے والی گل نہیں، کیونکہ مینوں 4-5 سال ہو گئے محنت کردا پیاں تے نہیں چڑھی گٹی۔ چڑھ گئی تے انشاءاللہ تہاڈے ورگے بھرا جیہڑے سنن والے ہوسن، جیہڑے ادب نوں پسند کرن والے ہوسن، انشاءاللہ تہاڈی سپورٹ چاہیدی ہے۔ باقی کوئی منت ترلا کسے اگے نہیں ہے۔ جیہڑے دوست پسند کردے نیں جناب، اوہ سبسکرائب کر کے بیل نوٹیفکیشن آن کر لون تاکہ میری ہر نویں آون والی ویڈیو تہاڈے تک پہنچ سکے۔ تے باقی درس صاحب ہوراں دی یاد وچ میں دو بند لکھے نیں، اوہ جناب ہوراں نذر کرن لگیاں کہ آوے شام ستاراں دسمبر دی، آوے شام ستاراں دسمبر دی، دکھ کٹھے سارے ہو پوندن۔ دل درد دی یاد اچ روندے ہن، ہر اکھی چوں اتھرو چو پوندن۔ کئی ڈھہہ پوندن میں ورگے، کئی دل دے تکڑے کھلو پوندن۔ نعمان جے درد دی یاد آوے، شاعراں دے شعر وی رو پوندن۔ اور دوسرا بند درس صاحب دی یاد اچ کہ مینوں درد دے درد نہیں بھل سکدے، مینوں درد دے درد نہیں بھل سکدے، تائیں اکھیاں پوندین واسے۔ وانگوں کنیاں دے ہنجوں ڈھاندے ہن، دیندا شاعری وچ میں داسے۔ ہووے دل نعمان اداس جدوں، نہیں سکدا بالکل ہاسے۔ سارے شاعر ہی چنگے ہن سچ آہداں، بس درد دی اپنی چس اے۔